بزم ہدایت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت جس طرف اٹھ گئی دم دم آ گیا جس طرف اٹھ گئی دم دم آ گیا اس نگاہ عنایت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام وہ ہمارے نبی جن کے ہم امتی وہ ہمارے نبی جن کے ہم امتی امتی تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بزم اے خدا کے لاڈلے پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک و سلیم صلی علی یا الہ العالمین نماز عشاء تو لے کے ہن تک گئی رات تک یا اللہ تیرے بندیاں نے تیرے محبوب علیہ السلام دے غلامہ نے یا الہ العالمین تیرے اور تیرے محبوب دے ذکر پاک دے محفل سنیا اینا دا سننا ساڑا سنانا قبول فرما یا اللہ جتنے دوروں نزدیک تو دوست احباب چل کے آئے سب دا چل کے آنا قبول فرما تیرے پاک نبی دے پاک ذکر دی محفل دے اندر بیٹھنا قبول فرما یا اللہ جنہ نے دام میں در میں سخنے تیرے محبوب علیہ السلام دی ذکر و اذکار والی محفل دے اندر لنگر شریف دے اندر حصہ ملایا جنہ نے کوشش کی تھی کاوش کی تھی جس طرح بھی لنگر شریف دے اندر حصہ ملایا یا اللہ تو دلان دے حال بہتر جاننے پتہ نہیں کس نے کیڑی نیت دینا لنگر چی حصہ ملایا کوئی کیڑی نیت دینا تیرے پاک نبی دے ذکر دی محفل چا آیا یا اللہ جس طرح بھی جتنا بھی سفر کر کے آیا یا اللہ جڑے جڑے آئے نے جو مانگ رہے نے جو دلان دے اندر چھپا کے بیٹھے نے انہو علیم بذاتی صدور تیری ذات یا اللہ جو ساڑیا زبانہ تے ادا ہو رہے ہیں وہ بھی قبول فرما جو ساڑے دلان دے اندر چھپے ہوئے ہیں وہ بھی قبول فرما یا اللہ ساڑے سارے اندر صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڑے سارے اندر چھوٹیاں بڑی خطاوان معاف فرما یا اللہ ساڑے سارے اندر بڑے بڑے جرم معاف فرما یا اللہ جڑے دن دے اجالے دے اندر رات دی تاریکی دے اندر چھپ کے گناہ کیتے اقرار باللسان تصدیقم بالقلب یا اللہ تیرے اگے تے جھوٹ وج بھی نہیں سکدا یا اللہ تیرے اگے تے رشوت دتی بھی نہیں جا سکدی یا اللہ تیرے سامنے تے دو نمبری چال چلی بھی نہیں جا سکدی یا اللہ بس عدل کرے تے تھر تھر کمبن اچھی شانہ والے
عدل کرے تے تھر تھر کمبن اچھیاں شانہ والے فضل کرے تے بخش جاسن ساڑے جائے مو کالے یا اللہ اج اسی کالے لباس گناہ منل بھر کے اپنے لباس گناہ منل بھریا جسم اکھاں بھی گناہ کر دیاں ہاتھ بھی گناہ کر دے پیر بھی گناہ کر دے کن بھی گناہ کر دے زبان بھی گناہ کر دے یا اللہ سارے دا سارا لبڑیا تبڑیا جسم گناہ منل یا اللہ اج تیری پاک بارگاہ دے اندر اسی سٹ کے بہ گئے یا اللہ تیرے محبوب دے ذکر پاک دا صدقہ تیرے گھر دے وچوں نکل کے جائیے آئے سن تے جسم گناہاں والا لے کے آئے سن یا اللہ جدوں نکل کے جائیے تے ساڈے سارے دے جسم پاک فرما یا اللہ پریشان حالاں دی پریشانیاں دور فرما مقروضاں نوں قرضے تو نجات عطا فرما بے اولاداں نوں نیک نرینہ صالح اولاد عطا فرما یا اللہ جڑے بیمار نے انہاں نوں شفا عطا فرما اے بچہ جڑا میرے سامنے بیٹھے تھیلیسیمیاں دا مریض ہے تھیلیسیمیاں دا مریض ہے بہت بڑی بیماری دے اندر مبتلا ہے بلڈ کینسر بھی ہے ساریاں بیماریاں اس بچے نوں نے دعا کرے جے زہرا پاک دے بچیاں دا صدقہ اللہ اس بچے نوں بھی شفا عطا فرمائے اج اس بچے دا باپ اکھاں آنسواں نال بھر کے بیٹھے انشاءاللہ کسے دے پتر باپ دے اکھاں تو وچھڑن نہ کسے دی اولاد ماں باپ دی اکھاں تو اوجھل نہ ہوئے یا اللہ ہمیشہ اولاد نو ماں باپ دے فرما بردار بنا یا اللہ ہمیشہ والدین دا سایہ ساڈے سراں تے تادیر قائم و دائم فرما یا اللہ جنہاں دے والدین زندہ نے انہاں نو لمبی عمر عطا فرما جنہاں دے والدین ٹر گئے یا اللہ انہاں دی بخشش فرما جنہاں دے بہن بھرا دنیا تو ٹر گئے یا اللہ انہاں دی بھی بخشش فرما یا اللہ جڑے گھراں دے اندر ہسپتالاں چ بیمار پے نے زہرا پاک دی چادر تطہیر دا واسطہ انہاں نو سارے نو شفا عطا فرما یا اللہ جنہاں کول اولاد کوئی انہاں نو اولاد عطا فرما جنہاں کول پتر کوئی انہاں نو پتر عطا فرما جنہاں کول دھیا کوئی زہرا دی چادر دا صدقہ انہاں نو دھیاں عطا فرما یا اللہ جڑے والدین اپنی بیٹیاں دے رشتہ دی وجہ تو پریشان نے یا اللہ انہاں بچیاں واسطے نیک سیرت نیک صورت بچیاں دے رشتے عطا فرما یا اللہ جڑے والدین اپنے بیٹیاں دے رشتہ دی وجہ تو پریشان نے یا اللہ انہاں والدین دے بیٹیاں واسطے نیک صورت نیک سیرت وطیبات للطیبین وطیبون للطیبات یا اللہ پاک معطر تے مطہر بچیاں دے رشتے عطا فرما یا اللہ ساڈے ساریاں دی دعا نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے کہتے رہتے ہیں دعا کے واسطے بندے تیرے کر دے پوری آرزو ہر بے قصو مجبور کے یا اللہ اس مسجد نو قیامت تک شاد و آباد فرما مسجد نمازیاں دی خیر فرما جڑے بچے میرے کول قرآن پڑھ دین یا اللہ میں نو اخلاص دے نال محبت دے نال پیار دے نال عشق دے نال یا اللہ تیرا قرآن تیرے بندے نو پڑھان دی توفیق عطا فرما یا اللہ انہاں بچے نو بچپن دے اندر قرآن دا قاری بنا جواناں نو جوانی دے اندر سچی توبہ دی توفیق عطا فرما بزرگاں دی عمر دے اندر برکتاں عطا فرما یا اللہ ساڈیاں بچیاں نو بیٹیاں نو شرم و حیا دی پیکر بنا بیٹیاں نو گھراں دے اندر رہ کے با پردہ رہن دی توفیق عطا فرما یا اللہ والدین نو بیٹیاں دے سروں تے شفقت والا ہاتھ رکھن دی توفیق عطا فرما وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ وزینۃ فرشہ وقاسم رزقہ سیدنا محمد و آلہ و صحابہ اجمعین بھائی اس سائڈ تو نا تھوڑے تھوڑے